توحید و سنت اعمال دی قبولیت دیاں دوویں یہ شرطاں نے، دو اصول نے۔ اس واسطے عقیدہ توحید مضبوط ہونا چاہیے اور عمل پیغمبر دی سنت کے مطابق ہونا چاہیے۔ حضرات یاد رکھیے، اللہ پاک نو شرک نال اینا ویر ہے، اینا ویر ہے کہ ریاکاری ایک چھوٹا شرک اللہ پاک نو وارا نہیں کھاندا۔ حدیث پاک اندر موجود ہے، ایک آدمی نے کہا میں شرک نہیں کرتا، میں غیر اللہ دی عبادت نہیں کرتا، لیکن جدوں میں کوئی کام کرنا میری کوئی تعریف کرے تو مینوں خوشی ہوتی ہے۔ نبی پاک نے فرمایا حضرات آئیے، یہ چھوٹی جی بات ہے، ریاکاری نمود و نمائش چھوٹی جی بات ہے، غیر اللہ دے سامنے حاجتاں پیش کرنیاں، غیر اللہ نو نفع نقصان دا مالک سمجھنا، یہ تے بڑے بڑے جرم نے نا۔ ریاکاری ایک چھوٹا جہا گناہ ہے جنہوں شرک اصغر کیا جاندہ ہے۔ نبی پاک نے فرمایا اللہ پاک نو یہ بھی وارا نہیں کھاندا۔ اللہ پاک غیرت مند نے، وہ اتنا غیرت مند ہے کہ وہ آندہ تو کسی نے خوش کرنے واسطے کیتا ہی، میری غیرت دا تقاضا جو کیتا ہی وہ دے کھاتے پا، میرا کھاتا صاف کر، مینوں کوئی لوڑ نہیں تیرے عمل دی۔ حضرات کوئی معمولی بات نہیں، شرک دا رد کرنا اول شے ہے، اور خدا دی قسم جنت دے حصول دا ذریعہ ہے۔ توحید جدے کل ہوئے گی، اعمال تھوڑے بھی ہونگے، انشاءاللہ نجات ہوئے گی۔ جدے کل نبی دی سنت دی مطابقت ہوئے گی، وہ پاویں نام ہی بہت ٹھیر لائے، عمل تھوڑے بھی ہونگے، انشاءاللہ کامیابی ہوئے گی۔ حضرت شاہ عبد الغنی رحمت اللہ علیہ کاموں کیا والے بڑا انداز ہی نا گفتگو کرندہ، ڈی سی کول جاننا ہے تے ایس پی کول جاننا ہے تے چٹ لے کے جاننا ہے، میں تینوں عبد الغنی شاہ چٹ دے دیا، ڈی سی کول جاننا ہے تے ایس پی کول جاننا ہے تے چٹ لے کے جاننا ہے تاکہ میری ملاقات سونی ہو جائے۔ میں تینوں عبد الغنی شاہ چٹ دے دیا، قیامت نو آقا ملحاکمین نال ملاقاتاں سونیاں ہون گیا۔ فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا۔ جیڑا تو آڈے چوں اپنے رب نال ملاقات کرنی چاہتا ہے، میں عرض کرنا چاہنا آئیے ذرا بات تے غور کیجئے، دو شرطاں جے اللہ پاک نال ملاقات بڑی سونی ہوئے گی ہے۔ اللہ پاک نال ملاقات کرنا چاہنا ہے تے اللہ پاک دے قرآن تے غور کر لے۔ اے سورہ کاف دی آخری آیت جدوں اس بندے نے آکے آئے کہ میں خوش ہوں نا میری کوئی تعریف کرے میرے کسے عمل تے منوں بڑی خوشی ہوندی ہے۔ اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے، اللہ پاک دا قرآن کہہ رہا ہے قُلْ إِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ يُوحَىٰ إِلَيَّ أَنَّمَا إِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ
فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا۔ اور ذرا آہد دے اب گونج پہ جائے سبحان اللہ، ذرا اچھی کہو سبحان اللہ۔ میں عرض کرنا چاہنا، آئیے ذرا بات دے غور کیجئے، میں ذرا مڈوں گل شروع کر لئیے۔ اللہ پاک نے فرمایا ہے قُلْ إِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ، فرمایا سونیاں کہہ دے، سونیاں میں عرض کرنا چاہنا کل جدوں بھی آؤندا ہے بیانیاں دین واسطے آؤندا ہے، کادے واسطے آؤندا ہے؟ اے محبوبہ بیانیاں دے دے، گنجلا کھول دے، الجھنا دور کر دے۔ اللہ پاک نے فرمایا قُلْ إِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ يُوحَىٰ إِلَيَّ أَنَّمَا إِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ۔ کبھی چسکا ہوتا ہے کہ نہیں؟ اور بولو احد احد کرن دا مزہ ہوتا ہے کہ نہیں ہے جی؟ اوہ احد احد کرن دا چسکا ہوتا ہے جنہاں اچھی کو اللہ احد، اوہ میرا رب کلہ یہ گج کے کہو رب داتا، اوہ اچھی بولو میں اولی بولنا داتا، گنج بخش، رنج بخش، مشکل کشا، حاجت روا، وعدیاں گھاٹیاں دا مالک، نفع نقصان دا مالک، نظر و نیاز دے لیک، گج کے بولو رب کلائیے۔ میں عرض کرنا چاہنا آئیے اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں، فرمایا قُلْ إِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ۔ اللہ پاک نے فرمایا سونیاں اعلان کر کے کہہ دے انما آدھرا انما تے انما تے غور کرے آجے اور ایل دیسو اور قرآن نال پیار تک آگے بدا دے ذرا، ہاں جی میں عرض کرنا چاہنا آئیے قُلْ إِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ يُوحَىٰ إِلَيَّ أَنَّمَا إِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ۔ فرمایا سونیاں کہہ دے اعلان کر کے انما میں صرف بشر رسول، میں صرف انما دا معنی کی صرف کی معنی ہے، اور جدید زبان اونلی کی معنی ہے؟ اے محبوبہ کہہ دے انما میں صرف، یہ صرف کدوں آندا ہے؟ یہ دکاندار گاہک نوں آندا ہے، کپڑا خریدی آئے وہ آندا کنے پیسے، وہ آندا صرف 1000 روپیہ، اگر کہے 1000 روپیہ تو گل تو پھر بھی بن گئی، پر ایک ہی آندا صرف ہے جی، وہ اس واسطے آندا وعدہ گھاٹا نہ کری، بولو وعدہ گھاٹا۔ میں جھٹکا جا مولوی ہاں، میری مسجد چوک وچ بتی چوک چ شعور ہے جی، تے انتظامیہ آندھی سپیکر بند رہندے اس مولوی دے تے تساں ایتھے چلائے دے ماشاءاللہ، دیکھی جائے گی پھر۔ میں عرض کرنا چاہنا آئیے قُلْ إِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ۔ اللہ پاک نے فرمایا سونیاں کہہ دے میں صرف بشر رسول، یہ دا معنی کی ہے اور گڑبڑ نہ کرے آجے اور وعدے گھاٹے نہ کرے آجے اور دین چے پلیوں دتھے نہ لائے آجے۔ دتھے جان دے پٹھا منڈی کول ہے، آج میں تواڈی گلی چ مجھا ویکھیاں نے بڑیاں ہے جی، ہائے ہائے میں عرض کرنا چاہنا وعدے گھاٹے نہ کرے آجے اور دین چے پلیوں دتھے نہ لایا جے۔ قُلْ إِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ،
فرمایا سونے کہہ دے میں صرف بشر رسول ہاں کہ آج جو وقت انما آیا نا یہ دا مانا یہ وے اور ایسے گلتے رہا جے اور وعدہ گھاٹا نہ کرے آجے اور اگرچہ مگرچہ کر کے کوئی ایسی گل نہ کرے آجے سن لو انما الہکم الہ واحد تھوڑا الہ صرف اللہ کلا ہی ہے منوں تے آ گل کہن دا چسکا ہی بڑا ہوندا کیوں بھی اللہ اور راضی بڑا ہوندا جی ہاں جی تسی جننے وظیفے علماء دا شہر ہے ماشاءاللہ گجران شہر جویں ملتان اولیاء دا شہر ہے جی گجران علماء دا شہر اللہ پاک علماء نو سلامت رکھے میں بھی اتھوں ہی سکھیا ہے جی اسے روڈ دے میں کھجل ہوندا رہا اللہ پاک تانوں سلامت رکھے اللہ پاک کرے حافظ آباد روڈ دا گھٹا گھٹ جائے ہاں جی میں عرض کرنا چاہنا آئیے قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد اللہ پاک نے فرمایا سونیاں بیانیاں دے دے اعلان کر دے میں صرف بشر رسول پھر اگے کہہ دے انما اور میں بڑا پیارا جے رب دا میں محبوب جے میں او دا دلارا جے پر میں بھی او دا شریک نہیں جے انما الہکم الہ واحد تھوڑا الہ اللہ کلا ہی ہے تھوڑا الہ اللہ کیوں بھی کنے اعلان کیتا نبی پاک نے کنے کروایا گج کے بولو کنے کروایا اور اعلان مصطفیٰ نے کیتا ہے اعلان اللہ پاک نے کروایا ہے حضرات وہ کیڑیاں گلاں لئی پھرنا ہے فلانا نانگے شاوے فلانا گھوڑے شاوے اور فلانا جناب علی فلانی سرکار ہے اور چھڑ دے گلاں اور میں تیریاں سرکاراں دیاں گلاں نہیں کردا میں کائنات دی سرکار دی گل کرنا حبیب خدا تو میں خدائی وار دیواں سب نعمتاں بال صفائی وار دیواں میں سردار جگ تو اور جگ وار دیواں او دی جتی تو جگ دی پھگوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میرے آقا ساری کائنات نال والا نے نا یار کسی اور دی گل تے کریے کیوں ایتھے گل آقا دی کرنی او میرے محبوب ساری کائنات تو یا اللہ نے ساری کائنات دا ایمان ایک پاس ہے نبی پاک دا ایمان ساری کائنات نال والا ہے بڑھیا بڑی دوروں آ گیا وان چوک چوں یہ میرے بزرگ دا یار ہے نا میں جدوں آواں پرانے سیمپل ہوندے ہیں کیا بھائی اسی ذرا پرانے ٹائپ دے مولوی ہیں قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد اے محبوب جی انہاں نوں کہہ دے او ساری کائنات تو جڑا اللہ ہے او کی آندا ہے انما الہکم الہ واحد یار میرے تو واحد واحد کہن دا چاہ ہی نہیں مکدا پیا کتے تسی آکھو متے مولوی نوں یہی آوندی ہے کیا بھائی قاری عبدالحفیظ صاحب پڑھنا یدعون یدعون اندہ انداز سے پڑھا ایک بابا دا اتھے رکھی اللہ میں عرض کرنا چاہنا آئیے اکلا کلا جدوں آنا ہے وہ بڑا راضی ہوندا ہے وہ بڑا تو میں کیا نا علماء دا شہر ہے گل میں کٹی گئی بچوں اور پڑھ پوچھ کے دیکھو جتنے اسماء اعظم نے اسماء عظمیٰ نے اسم اعظم فلاں پڑھو تو دعا قبول ہوندی ہے ساریاں دے وچ یہ گل ضرور پائی جائے گی تو کلا ہی ہے تو کلا ہی ہے تو کلا ہی ہے کلا ہی ہے دوائیاں دے دے اور کلے ہون دیاں حل چل مچ جائے گی
इत्थे दुआइयां दे दे। मैं अर्ज करना चाहना आइए जरा अल्लाह पाक दे कुरान ते गौर कीजिए। मैं अगे गल चलावां, टाइम बड़ा थोड़ा, तुसां सोना भी होएगा। क्यों लस्सी गुजरां वाले पींदे ने बड़ी, तुहाडी लस्सी ते लामा एहसान ने जही रहमतुल्लाह ने पुण छड़ी सी। ख्याल ही तकरीर कर देना गुजरां वाले लस्सी बहुत पीते है। अल्लाह मैं अर्ज करना चाहना आइए जरा बातां ते गौर कीजिए। अल्लाह पाक दा कुरान की कह रहा है, फमन का न यरजू लिका रब्बी फल यामल अमलन सालिहन वला युशरिक बिइबादत रब्बिही अहदा। यार करा कि किते वाहिद आ जाता, किते आहद आ जाता है जी। कहंदा उमैया तेनू मुल ले आया मैं। पता मैं किसी कहानी शुरू कर ली है जिन्हें जरा आहद आहद तो मारा खान दिया सी, उन्होंने पूछ के वे चस्का कितना आउंदा सी है जी। हाय आहद आहद ते डट जा, पैरा दे दे आहद आहद ते वेखी जाएगी जी 4 दिन दी है वे, और टौर नाल गुजार होए। ओए आहद आहद दे नारे मार। कहंदा उमैया तेनू मुल ले आया मैं, बैठे नकम्मे नू अनाज खवाया मैं। अज हो गया मोमिन तू पता ए पाया मैं। हजरत बिलाल अगों आहो जी पुकारदा, नाम मुहम्मद वाला काल जे ठारदा। हार के ना बाबे ने मुहब्बत का कलम चलाया ही आंदा पूज पूज पुत सारी उम्र गवा लई, रब तो बेगाने होके उम्र नगा लई। शुक्र खुदा दा अज दौलत वहदत दी पवा लई। मैं पढ़ लिया कलमा दिलों अहमद सरकार दा, नाम मुहम्मद वाला काल जे ठारदा। हार के ना बाबा पता की आंदा गल मुकदी मुकांदा है, आंदा है बस कर समसाम छड्ड लम्मी कहानियां, और बस कर समसाम छड्ड लम्मी कहानियां। वांग सदीक किसने दौलत लुटानियां, वांग बिलाल किसने जान कुहानियां। साडा नहीं ईमान अखां नू ठारदा, नाम मुहम्मद वाला काल जे ठारदा। कभी मेरे नाल हो ना रब्बा में चुके को अल्लाह अकबर। मैं अर्ज करना चाहना आइए जरा बातां ते गौर कीजिए। अल्लाह पाक दा कुरान की कह रहा है, रब कहंदा मेरे नाल मुलाकातां होणियां जे, ते जे मुलाकातां सोहणियां चाहंदे जे आ 2 शर्तां पूरियां करके आया जे। फमन कान यरजू लिका रब्बिही, क्या वे मुलाकात अल्लाह सोहनी कराए और ऊंची आमीन को। खुदारी कसमें कैसा वक्त होएगा, कैसा समा होएगा जो अल्लाह पाक नाल मुलाकात करते होवांगे, जो रब नूं वेंदे होवांगे। बोलो जो रब नूं, हाय हाय। और जो रब नूं वेंदे होवांगे दुआ करया कर, या अल्लाह किते ख्वाब जो सोना मुस्तफा भी विखा दे। ऊंची कहो आमीन। वो एक मौलवी ने कहा ना, जिसने मदीने जाना आंखें बंद कर लो। कराची बैठा सारे अखा बंद कर लिया, आंदा अब आप कराची एयरपोर्ट पहुंच चुके हैं, अब आप जद्दा शरीफ पहुंच चुके हैं। कुछ हाँ जी कुछ देर बाद उन्हें मक्के भी पहुंचाता। वो बुद्धू उत्थे बैठे रोई आते अखा बंद करके। दसो यार खुदा दी कसम की ड्रामे ने। अल्लाह जागदियां भी खड़े, अल्लाह खाबा जी भी खड़े। बड़ा ड्रामे वाला काम ना है जी। अल्लाह पाक तेनू नसीब करे
اے مکہ بھی نصیب کرے تو مدینہ بھی نصیب کرے میں عرض کرنا چاہنا آئیے اب ملاقاتاں بڑیاں سونیاں ہونگیاں اللہ پاک نال ملاقات ہونی ہے اور میں عرض کرنا چاہنا وہاں دعا منگیا کر سونے نبی نو بھی خواباں جے ویکھی ہے اور میں پھر بابا یاد آ گیا میں پرانے بابے نے شعری سنائی ہونا میں صدقے سونا ہی مکھڑا اچھی کو زبان میں صدقے سونا ہی مکھڑا اور میں صدقے سونا ہی مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہرا ہوے دل سکھڑا او ٹھر جان اکھیاں میریاں یوسف نیاں نے گیریاں میں پڑھن لگا بابے سمسام دی طرح سے پڑھدا پیا جی بابا انجی پڑھدا جی میں صدقے سونا ہی مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہرا ہوے دل سکھڑا او ٹھر جان اکھیاں میریاں یوسف نیاں نے گیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی تلوار دی دار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی بدر دا چمکار کہے میں چن کہاں تے انصاف نہیں چند داتے چہرہ ہی صاف نہیں چاند آپ پکھا دید دا پاج لاکے آندائی عید دا اتھے یوسفاں دیوا نہیں کوئی اچھی لیندہ سا نہیں اور پوچھ جا کے حبشی بلال نو اس ڈڈائی میرے لال نو اللہ پاک زیارتاں کروائے تے قیامت نو سے اللہ نو بھی دیکھنا ہے انشاءاللہ بولو اللہ نو بھی بخاری شریف جے آندہ قیامت دا دن ہوئے گا دنیا اپنے علاوہ نل چلی جائے گی اپنے نل دنیا ٹر جائے گی مواہدین بیٹھے رہ جنگے بخاری یہ حدیث پاک فرمایا مواہدین بیٹھے رہ جنگے آواز آئے گی کدیاں انتظاراں جے او کدیاں اڑی کان جے تے مواہدین کی کہنگے وَنَحْنُ نَنْتَظِرُ رَبَّنَا كُنَّا نَعْبُدُ سانو انتظاراں اس رب دیاں نے جدا نا جپ دے رہے ہیں سانو انتظاراں اس ہستی دیاں نے وجدے نا دے نعرے مار دے رہے ہیں كُنَّا نَعْبُدُ اور جدیاں عبادتاں کر دے رہے ہیں اللہ پاک اپنی پنڈلی تو پردہ ہٹا دیں گے وَاشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا روئے زمین تے روشنی پھیل جائے گی مواہدین سجدے پہ جن گے مواہدین سجدے تے منافقین جڑے نے اونا دیاں کمران اونا دیاں کنڈاں تانبے دیاں بن جنگیاں سجدے پہن دی کوشش کرنگے بجائے اگے نو سجدے پہن دے پیشاں گر جنگے سجدے نہیں پہ سکنگے آئیے میں عرض کرنا چاہنا یہ سدھا سجدہ ہوئے اللہ پاک دیاں زیارتاں ہوئے دل کردہ جے پھر میں سناواں دو سور قرآن پڑھا بھئی اللہ پاک نے فرمایا فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا میں ساری تو بعد نہ درس نہیں کرتا اب میں کو 10 سالہ بعد آیا ہوں گجرانے ہاں جی میں بالکل چھڑ گیا تھا میرا یار ایک میں کیا تو دعا کر میں نے ثواب مل جائے کیونکہ میں تیری من کے آ گیا تے میں اللہ کے دعا ہے کہ میں ہوں کر لما کچھ تے ماشاءاللہ رب کم لئی آؤں دے تے سوتر لگی آؤں لگتا ہے میں تر پاں گا انشاءاللہ میں آیا کراں گا پھر انشاءاللہ
ہاں جی دعا کرو اچھی آمین تے کہو مولویاں بڑی آمین نہ آکھیا جی انہوں ٹھڈ پیڑ ہوندی اچھی کہو آمین اللہ پاک دا قرآن کی کہہ رہے آئے فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا جیڑا تواڈے چوں اپنے رب نال ملاقات کرنی چاہندا ہے فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا او عمل صالح کرے کی معنی عمل نبی دی سنت دے مطابق کرے عمل نبی دی لمیاں چوڑیاں گلاں نہیں جے سورہ کہف دی آخری آیت جے سورہ کہف دی آخری آیت ہے سورہ کہف دی آخری آیت جے اللہ پاک نے فرمایا فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا اور عمل میرے نبی دی سنت دے مطابق کرے وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا تے شرک نہ کرے اللہ پاک نے فرمایا ملاقاتاں سونیاں ہون گیا انشاءاللہ ملاقاتاں سونیاں ہون گیا میریاں باتاں دا غصہ نہ کریں اور سنت تک ریا کر تیری تے میری ماں ام المومنین عائشہ کہہ رہی نے نبی پاک رمضان تے غیر رمضان چے کنیاں رکاتاں بولو بول دے نہیں جے کنیاں اور مسئلہ کہل دیس ٹھوس ہے بلکل گل کچی بھی نہیں کرتے کچی پیلی گل کرنے سی کہل ہی نہیں کنیاں رکھاتا تو قیام کر لے تو کوئی اور شاہ کر لے جو مرضی کر لے گل تینوں صاف رکھاں گے کنیاں نے یاراں نے فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا اللہ پاک نال کسے نو شریک نہیں بنانا جدوں یہ باتاں کرنے تے کئی بندے نا جی بڑے پڑھے لکھے تے پی ایچ ڈی تے ایم فل تے ڈگریاں آلے وہ آندے نے مولوی صاحب اسی کسے غیر اللہ نو سجدہ نہیں کرتے انہی کا ویرنس آ گئی ہونا ہاں جی سوشل میڈیا نال کلے پر چل چل کے بڑا کو جو سمجھ لگن لگ گئی ہے انشاءاللہ حق دا غلبہ ہو کے رہے گا توحید و سنت دا غلبہ ہو کے رہے گا ساڑھے اسلاف دی منت کارگر ہو کے رہے گا میں عرض کرنا چاہنا کیا جاندہ حضرت جی میں جا کے سجدہ نہیں کردہ کسے نو میں جا کے رکوع نہیں کردہ میں صرف اینا آنا یا اللہ ایدی تفیل یا اللہ اور میں کیا جھگڑا بھی تے پائیے تفیل دا یہ کیوں بھی پا تفیل تے کو نہیں تے بیٹھا میں اس تفیل دی گل نہیں یہ کی تھی ہاں جی جھگڑا بھی بولو پائیے تفیل دا یہ اللہ پاک دا قرآن کی کہہ رہی ہے آئیے سنیے غور کیجئے میں دو آیتاں پڑھ دواں تے میں صفائیاں کر دیاں اور مسئلہ واضح کر دیاں اللہ پاک دا قرآن کی کہہ رہی ہے سورہ یونس تے سورہ یونس دی 18ویں آیت بولو کنویں آیت ہے 18ویں آیت ہے اللہ پاک دا قرآن کی کہہ رہی ہے فرمایا اللہ پاک نے آئیے سنیے تیانل وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنْفَعُهُمْ وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللہ آئیے ذرا تفیل والیاں دی گل سن لے سورہ یونس ہے جب سورہ یونس دی 18ویں آیت ہے اللہ پاک نے فرمایا مشرکین مکہ کی کر دے سن وَيَعْبُدُونَ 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 آوے لے ایتھے یعبدون عبادت کر دے سن
पांदे हो तुफैल ही सन, पर रब ने की आख्या यार मैं लम्मी चौड़ी गल नहीं ना करदा है। वयाबुदून मिन दूनिल्लाह मा ला यज़ुर्रुहुम वला यनफ़उहुम वयक़ूलून हाउलाइ शुफ़ाउना इंदल्लाह। रब दी कसम है, अकीदा ठीक कर ले और तेरे रोजे बच जान, अकीदा ठीक कर ले तेरियां नमाज़ां बच जान, अकीदा ठीक कर ले तेरियां रियाजतां बच जान, अकीदा ठीक कर ले तेरा माल खर्च कीता कम आ जाए। हजरात कोई नाराज ना होए, कोई मेरी बात ते गुस्सा ना खाए, जे कोई खा भी ले तो मैं फिर की करा, मैं तो मजबूर हाँ। वयाबुदून मिन दूनिल्लाह, अल्लाह पाक ने फरमाया अल्लाह तो बगैर जिन्ना दी पूजा कर देने मा ला यज़ुर्रुहुम वला यनफ़उहुम, ना नफे दे मालिक ने ना नुकसान दे मालिक ने। वयक़ूलून हाउलाइ शुफ़ाउना इंदल्लाह, फरमाया ए मुशरिकीन की आंदे ने ये साडे सिफारशी ने। मैं दरखास्त करांगा कुरान पढ़, सूरह यूनुस पर 18वीं आयत कट, ओ घर जाके सादा तर्जमा पढ़। मैं गल लुका के नहीं करता, दूजी आयत भी सुना दिया, बोलो जे सोना है मैं छड़ दिया तड़ी जाना। अल्लाह पाक दा कुरान की कह रही है, सूरह ज़ुमर जते आयत तीसरी है, बोलो सूरह ज़ुमर ते आयत। और मेरा बुजुर्ग अल्लाह पाक मफरत फरमाए हाँ अब्दुल्ला साहब शेखुपुरी रहमत, और आंदे अब्दुल्ला कुरान पढ़ना चस्के ला पढ़ना है जी, आज कुरान पढ़ना चस्के ला पढ़ना है। अल्लाह पाक उन्होंने आला मुकाम नसीब फरमाए। जितने भी साढ़े बुजुर्ग चले गए, हज़रत यज़दानी शहीद, अल्लाह पाक उन्होंने दर्जात बुलंद फरमाए। शहीद मिलत हज़रत अल्लामा एहसान लई ज़हीर शहीद, अल्लाह पाक उन्होंने दर्जात भी बुलंद फरमाए। आइए मैं अर्ज करना चाहना वा, हुण मैं दूजी है सुनावा फिर मैं इजाजत चाहवा। अल्लाह पाक दा कुरान की कह रही है, सूरह ज़ुमर ते तीसरी आयत, सूरह ज़ुमर ते अला लिल्लाहि दीनुल खालिस, ऊंची को सुभान अल्लाह, लेना देना मुकद्दर ना सुभान अल्लाह, ऊंची को बोलना। अला लिल्लाहि दीनुल खालिस वल्लज़ीना इत्तख़ज़ू मिन दूनिही, आज ना दूनिही ते दूनिल्लाह, ये तो लै बंदा जे हाँ जी, ये तो सारे आसरे ही गवा छड़ता है। अल्लाह पाक ने फरमाया अला लिल्लाहि दीनुल खालिस वल्लज़ीना इत्तख़ज़ू मिन दूनिही औलिया मा नअबुदुहुम इल्ला लियुक़र्रिबूना इलल्लाहि ज़ुल्फ़ा। अल्लाह पाक ने फरमाया खबरदार मेरा दीन खालस है। और पहरेदार कदों बोलता जो चोरा चारी हो, क्यों भाई, क्यों भाई पहरेदार नहीं बोलता, जाओ देना तो चोरा चारी है। अल्लाह पाक ने फरमाया अला, खबरदार, हरफे तंबी, अला इन्नद्दी अला, अल्लाह पाक ने फरमाया खबरदार लिल्लाहि दीनुल खालिस, फरमाया अल्लाह दा दीन खालिस है, अल्लाह का दीन खालिस है। कोई इहदे मिलावट, कोई गड़बड़, गज के बोलो, कोई वादा घाटा। अल्लाह पाक ने फरमाया मेरा दीन खालिस जे। या अल्लाह ने खालिस किन्ना कीता है, या अल्लाह ने शानदेही ते करना, चोर ते बड़ी है
ہے جی یا اللہ تیرے دین نو نخالص کنا کیتا ہے اللہ پاک جی تیرے دین چے گڑبڑ کنا کیتی ہے تیرے دین چے پلیوں دتھے کنا لائے نے کیا بھائی میں ایک لفظ دتھا تاں بولنا پٹھا مارکیٹ ہے ہاں جی دتھا یاد رہندا رہا یا اللہ تیرے دین چے پلیوں دتھے کنے لائے نے وعدہ گھاٹا کنے کیتا ہے تیرے دین چے گڑبڑ کنے کیتی ہے تیرے دین نخالص کنے کیتا ہے فرمایا والذی نتخذو من دونی اولیاء جنہ میرے تو بغیر مددگار بنائے حاجت روا بنائے اولیاء جنہ میرے تو بغیر مددگار بنائے حاجت روا بنائے تے پھر کی آندے نے مددگار بھی بناندے نے حاجت روا بھی بناندے نے تے پھر کی بہانہ کر دے نے ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا اسی اینا دی عبادت نہیں کر دے بس اینا دی تفیر معلوم ہے اس چیز دی لوڑ نہیں حضرات بلا شبہ سنیے آواز آنی ہے وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ اسی وسیلے دے قائل اللہ دا ولی زندہ ہوئے دعا کراؤ دعا دا وسیلہ جائز اللہ دے سونے نامہ دا وسیلہ پاؤ اعمال صالحہ دا وسیلہ پاؤ تین بندے غار چے بند ہو گئے واقعہ مشہور ہے انہاں اپنے عمل پیش کیتے اس واسطے وسیلہ جائز اللہ دا ولی زندہ ہوئے او دے کلوں دعا کروانی جائز ہے نبی پاک کلوں صحابہ دعاواں کروان دے رہے پر منوں دکھا دے بھائی میری مجبوری ہے ایک روایت صحیح دکھا دے کسے صحابی نے آقا دے روزے دا وسیلہ پایا ہوئے دکھا دے نا یار میں تے تینوں گل صاف صاف کہنے ہاں لیا نہ کوئی روایت دنیا دے تختے تے کوئی ایک روایت صحیح لیا کہ صحابہ نے کام کیتا ہوئے اور مبارک ہوئے وہ تواڈا عقیدہ صحابیاں والا ہاں دوستو مبارک ہوئے میں عرض کرنا چاہنا قیامت والے دن میرے محبوب نے سفارش کرنی ہے دعا کرنی ہے دعا کرنی ہے ساریاں آکھنا رب نفسی ساریاں کی آکھنا تے آقا نے کی کہنا ہے رب امتی مخلوق خدا دی ایک پاس ہے محبوب ربانہ ایک پاس ہے سارے دیکھو میرا پسینہ چھڑا کے نارا مارے انہوں یزدانی صاحب بھی کیا جی نا چنیوڑ بلے بھلے مانسا ہاں ہاں ماشاءاللہ دیکھو میں اجے یہ بھی جوان ہے میں بھی جوان ہاں ہاں جی ایسا مولوی سارے جوان ہی رہنا مخلوق خدا دی ایک پاس ہے محبوب ربانہ ایک پاس ہے سارے جگ دی دھرتی ایک پاس ہے میرا عرب مہانا ایک پاس ہے وضحا دیاں چمکاں ایک پاس ہے چہرے دیاں دمکاں ایک پاس ہے واللیل سیاہی ایک پاس ہے زلفہ دا سجانا ایک پاس ہے دریا دیاں نہراں ایک پاس ہے انگلیاں دیاں لہراں ایک پاس ہے پتھران دا پٹنا ایک پاس ہے چن پھاڑ وخانا ایک پاس ہے
رب نفسی آوازا رب امتی تقاضا ایک پاسے رب نفسی آوازا ایک پاسے سارے جگ دے پاپی سارے جگ دے پاپی ایک پاسے سمسام نمانا ایک پاسے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین